بی بی چھتی چھتی حضرت یوسف علیہ السلام دی قبر دا پتہ دا دیو اگو بی بی کی کہیں دیئے اے موسیٰ پیغمبر مینو جناب یوسف علیہ السلام دی قبر دا پتہ ہے پر میں دسنا کوئی نہیں میں دسنا کوئی نہیں میں دسنا کوئی نہیں حضرت موسیٰ پر جلالی طبیعت آدمی جانا ہر مام دینے تو کیوں نہیں دسنا بی بی وجہ کی ہے انہیں آکھا میری مرضی میں نہیں دسنا میری مرضی میں دسا نہ دسا میں نہیں دسنا اچھا بی بی دس وجہ کی ہے گل اصل کر گل کی ہے انہیں آکھا تو اللہ دا نبی ہے ہر میں جی جی میں اللہ دا نبی ہاں تھاڑے اتے آسمان تو وہی اتر دیئے جی جی میرے اتے آسمان تو وہی اتر دیئے روزانہ فرشتہ ہوندہ ہے جی روزانہ فرشتہ ہوندہ ہے فرمایا میں تاں دساں گی آسمان تو فرشتہ اترے تواڈے اتے آکے آکھے اے موسیٰ پیغمبر اللہ نے پیغام کلایا ہے آجڑی بی بی تواڈے سامنے بیٹھی ہے اس بی بی نو میں جنت وچ تواڈا گوانڈی بنا چھڑ رہا ہے جدو تک آسمان تو پیغام آنا کوئی نہیں ادو تک میں تانوں دسنا کوئی نہیں ڈیمانڈا کرن والے انج کر دینے اللہ پاک نال سودا کرن والے انج کر دینے اللہ پاک کولوں منگن والے انج منگ دینے منگیا کر دیوانے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے تو بھی اس کول منگیا کر وہاں بھی یہ ہو کہہ دینے یہ منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نو چین دے دینے دلاں نو چین دے دینے تے سینہ ٹھار دے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الی توجہ کرنا حضرات تیزی وقار غور کر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میرا نام بنیامین ہے تو تقریر دی میری واری ہے الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض
أعدت للمتقين کر غور تو اپنے پچھلیاں تے کہ او دنیا دے کی کر گئے کچھ آخری ساواں لندے ہیں تے کچھ بڑھڑے ہو کے مر گئے تے کچھ کر لے عابد دنیا تے نہ مر جویں پہلے مر گئے اے زندگی وانگ ہے پتیاں دے کچھ جڑنے ہیں کچھ جڑ گئے مختصر حمد و صلاۃ تو بعد یہ دنیا اور اس دنیا دے اندر موجود ساڈے مکان اور ساڈے گھر نہ یہ دنیا ساڈا ملک اصلی ہے اور نہ ہی اس کے اندر موجود ساڈا گھر اصلی ہے بلکہ ساڈا اصل گھر اتھوں ہزاراں لکھاں ارباں خرباں میل دور بلکہ اتنی دور ہے کہ او دی مسافت اللہ تو علاوہ کوئی جاندا ہی نہیں اسیں اس دنیا تے ایک امتحان اور آزمائش واسطے آئے ہیں اور اپنی اپنی جگہ تے اپنے اپنے امتحان نو پار کر رہے ہیں آزمائش نو کراس کر رہے ہیں جن نے اس آزمائش اندر پورا اتر کے دکھا دیتا وہ کامیاب ہو گیا جڑا کامیاب ہو گیا وہ اصلی گھر وچ چلا جائے گا تے تانوں ساریاں نوں پتہ ہے اپنے اصلی گھر دا نام کی ہے بولو جنت ہن تک جڑیاں میں گلاں کیتیاں نے ایک کاپی ایک پینسل لے کے تے یہ آپاں لکھن بہ جائیے نا تے یہ 3 تو 4 سطراں بن دیاں نے جڑیاں میں گلاں کیتیاں لیکن یہ 3-4 سطراں دی تحریر ایڈی قیمتی ہے جنوں اے سمجھ وچ آ گئی تے جڑے دن سمجھ وچ آ گئی اس سے دن انہیں نیک عمل کرنے شروع کر دیتے تے اس سے دن دی شام نو فوت ہو گیا اگر اللہ دے ہاں او دے عمل قبول ہو گئے تے سمجھو او کامیاب ہو گیا تے جنوں یہ 2-3 سطراں دی تحریر سمجھ وچ نہ آئی ان پویں 70 سال دی زندگی لب جائے پویں 100 سال دی لب جائے تے پویں 200 سال دی لب جائے ان کوئی فائدہ ہونے والا نہیں بس آج آپ تھوڑے جے وقت اندر اس تحریر نو سمجھن دی کوشش کرنی ہے پہلے آپ قرآن تو سمجھنے ہیں پھر آپ رسول اللہ علیہ السلام دی احادیث وچوں سمجھنے ہیں پھر آپ انہاں دے کولوں سمجھنے ہیں جنہاں نو ایک گل سمجھ وچ آ گئی ذرا توجہ کرنا غور کرنا میری گل تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی بس توجہ پوری رکھنا اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئی درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. مسجد بھی مٹھی تے جلسہ بھی مٹھا تے نام بھی مٹھا کیوں نہیں جے بول دے جناب محمد صلی اللہ علیہ وسلم. کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے. شان مصطفیٰ مقام مصطفیٰ بلندی مصطفیٰ حضرت مولانا قاری بنیامین نابا صاحب. اللہ اللہ کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے. اے ذات حلیمہ دائی دا او جنوں ملیا محبوب خدائی دا او جدی گود چوالی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے. کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے. محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اللہ اللہ میں قربان جاواں. اللہ فرماتے نے سارعو جلدی کرو سارعو چھیتی چھیتی کرو. اللہ اللہ آپ عرب میں جائیں تو جب کوئی عربی کسی کو جلدی بلانا چاہے تو وہ بولے گا تعال بسرعہ یعنی جلدی جلدی آ میری گل سن. سرعہ سے سارعو ہے. اللہ اللہ فرمایا سارعو جلدی کرو دڑکیاں لگاؤ جلدی کر لاؤ. وَسَارِعُوا جلدی کرو سادے لفظہ جنج کیا لاؤ. وَسَارِعُوا پہلے آؤ پہلے پاؤ. وَسَارِعُوا قرآن پاک تے دوسرے مقام تے غور کرنا. اللہ پاک نے اس مقام تے غور انداز اپنایا ہے. فرمایا سابقوا سابقوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا كَعَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. اللہ اللہ اتے فرمایا جلدی کرو ایتھے جنی فرمایا ایتھے فرمایا سابقو دوڑ لگا دیو دوڑ لگا دیو. نس پو جنت دی طرف دڑکیاں لگا دیو جنت دی طرف ریس لگا دیو جنت دی طرف. آج دنیا تے ریساں لگ دیاں نے اے گھوڑیاں دی ریس اے موٹر سائیکلاں دی ریس اے جناب سائیکلاں دی ریس اے بندیاں دی ریس اے. فرمایا صادقو جنت دی طرف ریس لگا دیو. اے موٹر سائیکلاں دی ریس نہیں اے کاراں دی ریس نہیں اے بندیاں دی او ریس اے
जन्नत वालियां दी मोमिनीन दी रेस इत्थे बंदे रेस लगांदे ने रेस उत्थे मुकदी है जिथे रंग बरंगे झंडे आ जांदे ने लेकिन मोमिनीन दी रेस जदों लगेगी ये उत्थे मुकेगी जिथे मन जन्नत दा मेन गेट आ जाएगा इत्थे दुनिया दे लोग रेस लगांदे ने जिथे रेस मुकदी है उत्थे अपने पजते कपड़े पा के कुड़ियां इस्तकबाल करदियां ने अहले जन्नत जदों रेस लगाणगे ए जिथे मुकेगी उत्थे आमिना दा दुर्रे यतीम साडे सारियां दा इस्तकबाल करदा होएगा कितनी अजीम रेस है कि जिथे मुकनी है कमली वाले ने इस्तकबाल करना है अल्लाह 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 मैं कुर्बान जावा जिथे रेस मुकदी जानी है उथे नबी पाक इस्तकबाल वास्ते खड़े होणगे अल्लाह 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 इथे रेस मुकदी है ना ते रेस खत्म हुंदी जावे कोई जनाब बोतल पेश करदा है कोई कुछ करदा है कोई कुछ करदा है जन्नतियो है रोजेदारो है तहज्जुद गुजारो है इत्काफ करने वाले हो खुश हो जाओ है जड़ी रेस तुसी लगांदे पए हो ये जदों मुकनी है ना ते नबी पाक ने तुहाडा इस्तकबाल करना है ते ये नबी पाक ने औदे कौसर दा जाम लेके इंतजार करना है आओ मेरे सोहणिया मुरीदा थकिया आया है टुटिया आया है आ मैं तेनू जन्नत दा जाम तिलावा आ मैं तेनू कौसर दा जाम तिलावा अल्लाह अल्लाह ने कुर्बान जावा और दुआ करो अल्लाह करे असी रेस कामयाब होइए ते सोने दे हथों औदे कौसर पी लईए पीना है कि नहीं पीना अल्लाह अल्लाह दुआ ना करा अल्लाह अल्लाह मैं दुआ कर देना वा कौसरी दा जान होवे प्यासा गुलाम होवे आमीन कह दे कौसरी दा जान होवे प्यासा गुलाम होवे ते साकी कौसर सोना जग दा इमाम होवे ते साकी कौसर सोना जग दा इमाम होवे अल्लाह अल्लाह असी दौड़ लगा के जदों औदे कौसर ते पहुंचना है नबी पाक ने हाथ विच जाम पकड़ के औदे कौसर पिलाना है मैं नहीं पीना तुसी पी लिया जे मैं ते नहीं पीना मैं ते नहीं पीना हज करके प्याला सामने आना है ते मैं कहना सोहणिया प्याला परा कर दियो मैं ते तुहाडे गोरे गोरे हत्थां विच पिया है मैं प्यालियां विच नहीं पीना अल्लाह अल्लाह मैं तुसी दुआ करो अल्लाह सानू भी महबूब दे गोरे गोरे हत्थां चों दे कौसर पिलाए ता मैं दुआ कर रहा कौसरी दा जाम होवे प्यासा गुलाम होवे ते साकी कौसर सोना जग दा इमाम होवे अल्लाह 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 गोरे गोरे हाथ कोमन नबी पाक दे गोरे गोरे हाथ कोमन आबद दे लब कोमन गोरे गोरे हाथ कोमन आबद दे लब कोमन बुक युते लब रखा खुशी बेहिसाब होवे रब दा फजल होवे जन्नती महल होवे रब दा फजल होवे जन्नती महल होवे शीशे दियां बोतलां च जन्नती शराब होवे कोई शब्द लाजवाब होवे अखियां च ख्वाब होवे ख्वाब दे विच सोना मदनी जनाब होवे अल्लाह अल्लाह ने कुर्बान जावा मेरी घर तुसां दे पीरो मुर्शद जनाब दे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक दे नाज़रन वाला कुरान फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वसारिऊ इला मग़फ़िरतिन मिन रब्बिकुम व जन्नतिन अर्दुहा अस्समावातु वल अर्द
للمتقين اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا اسی اپنے اصل گھر دی طرف کوشش کریے جدھر جانا ہے اللہ اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا واللہ یدعو الی الجنت والمغفرت باذنی فرمایا کائنات دے لوگو اللہ تانوں بلا رہا ہے اللہ تانوں دعوت دے رہا اللہ بلا رہا ہے اللہ بلا رہا ہے حضرت ربانی صاحب کی کہہ رہے سن ایتھے کسے نو ایم بلاوے ایم این اے بلائے او دیاں اڈیاں ہی تاں ہو جاندیاں نے اللہ بلا رہے نے فرمایا واللہ یدعو الی الجنت والمغفرت باذنی اللہ پاک بلا رہا ہے لوگاں نو آؤ لوگو جنت دی طرف آ جاؤ آؤ لوگو تانوں میں رب جنت وال بلا رہا ہاں تواڈے اصلی گھر وال بلا رہا ہاں حدیث پاک اندر آندا ہے میری گل تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے سنو کائنات دے لوگو دنیا والیو فرمایا میری مثال تے تواڈی مثال ہی دیئے فرمایا اللہ پاک نے ایک محل بنان والے نے بنایا ہے بڑا شاندار بڑا خوبصورت محل ہے جدو محل بن گیا ہے تے محل دے اندر دسترخوان لگا دیتا گیا ہے دسترخوان دے اندر طرح طرح دے کھانے رکھ دیتے گئے جڑا محل دا مالک ہے نا دسترخوان دے اندر طرح طرح دے کھانے لگائے طرح طرح دیاں ڈشاں لگا دیتیاں ہیں جو دسترخوان تے کھانے لگ گئے جدو لگ گئے تے جڑا محل دا مالک ہے نا انہیں ایک دائی نو بھیجیا ہے جاؤ لوکاں نو بلا کے لے کے آؤ وہ دائی لوکاں نو بلاوندا پھردا ہے لوگو آ جاؤ محل وچ آ جاؤ لوگو آ جاؤ دسترخوان تو کھانے کھا لو اللہ اللہ نے قربان جاواں نبی پاک علیہ السلام فرما دینے یہ ساریاں گلاں خواب دے ذریعے دو فرشتیاں میرے کول کیتیاں نے فرشتے کہندے نے دوسرے فرشتے نے ایک فرشتہ کہندا ہے جڑا بندہ لیٹیا ہے ایدی مثال انجی ہے جویں جناب کدائی لوکاں نو بلاوندا پھردا ہے کہندا پھردا لوگو آ جاؤ فلاں بڑا بڑا محل ہے محل دے اندر دسترخوان لگا ہے تے دسترخوان تے کھانے لگے نے تے تانوں بلایا جا رہا ہے آؤ نہ کھانیاں والا جاؤ آؤ نہ نہراں والا جاؤ آؤ نہ ساریاں چیزاں والا جاؤ تے دوسرا فرشتہ کہندا ہے ہن دی تعبیر بھی بیان کرنا اس خواب دی تعبیر کیے تے دوسرا فرشتہ کہندا ہے جڑا دسترخوان ہے اے جنت دا دسترخوان ہے تے جڑا اس محل دا مالک ہے اور رب رحمان ہے تے لوکاں نو دسترخوان ول بلان والا نبی سلطان ہے نبی پاک لوکاں نو بلا رہے نے کادے ول جنت ول کادے ول ساڈے اصلی مکان ول اے ساڈے اصلی مکان نہیں ساڈا اصلی مکان جنت ہے حضرت شیخ القرآن مولانا محمد حسین شغفری رحمت اللہ علیہ فرمایا کر دیتا بن کے طرف زمین کلایا تے عرش و فرش ٹکایا تے جانی دنیا نہ کر جیڑا تے ساڈا اگے ہی من گھبرایا اسی پردیسی تے ساڈا وطن دراڈا اسی پر آپ پردیسیاں اسی پردیسی تے ساڈا وطن دراڈا تے سانو دم دم غم سوایا اللہ اللہ دے قربان جاواں فرمایا واللہ یدعو الی الجنہ اللہ تانوں تواڈے اصلی گھر ول بلا رہا ہے آؤ اس گھر دی طرف کوشش کرو اس گھر جانا ایتھے نہیں رہنا اس
گھر لئی محنت کرنی ہے اللہ اللہ میں قربان جاواں تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ اللہ اللہ توجہ کرنا قدرات اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ پاک فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین اللہ پاک نے مومنہ دنال سودا کر لیا ہے اللہ پاک نے مومنہ دنال تجارت کر لئے اللہ پاک نے مومنہ دنال بے اشترا دا معاملہ کر لیا ہے یا اللہ تسی پوری کائنات دے شہنشاہ تانو کا دی لوڑ پہ گی سودا تے تجارت تے بے کرن دی اللہ اللہ میں قربان جاواں اللہ فرما دے نے اسی مومنہ دنال سودا تے کر لیا کسی گل دا بھی ان لکم الجنہ بھی ان لکم الجنہ فرمایا اسی اپنے مومن بندیاں نو آکے ہے تسی اپنا مال سانو دے دیو اسی حوراں دا جمال تانو دے دیاں گے تسی اپنی جان سانو دے دیو اسی جنت وچ مکان تانو دے دیاں گے تسی اپنا سیمو در سانو دے دیو اسی تانو جنت وچ کر اینو عطا کر دیواں گے تسی سانو درہم دینار دے دیو اسی تانو جنت وچ اپنا دیدار دے دیاں گے اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ حضرات دی وقار گل بس نہیں ہے جنوں سمجھ وچ آ گئی اونوں دنیا ریت دے ٹیلے لگن لگتا ہے جنوں سمجھ وچ آ گیا آ نہیں میرا اصلی گھر اوتھے آ پھر انہیں دنیا نو کچھ نہیں سمجھیا پھر انہیں دنیا دیاں رنگینیاں نو کچھ نہیں سمجھیا پھر انہیں دنیا دیاں خوبصورتیاں نو کچھ نہیں سمجھیا اللہ اللہ دے قربان جاواں حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے جنہ دا نام ہے سیدنا حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شادی ہو گئی ہے نکاح ہو گیا ہے رخصتی ہو گئی ہے بیوی کار آ گئی ہے رات اپنی بیوی دے کل گزار رہی ہے شب دفاف ختم ہو چکی ہے نا ادھر اللہ دے پیغمبر نے اعلان کر دیتا ہے آؤ میدان مقتل دی طرف آؤ میدان جہاد دی طرف آؤ اللہ دے دین دی طرف میرے پیغمبر دا اعلان سن لین تو بعد میرے پیغمبر دا یار اپنے بستر تو اٹھے جلدی جلدی کرو باہر نکل دے نوی نویلی دلن ایک رات دی دلن کہیں دیئے اور میرے سر دیا سائیاں اور میرے سر دیا تاج اور میرے دلیا میں نو نئی نویلی دلن نو چھڑ کے کتے جاندہ پہ ہے اگو فرمایا ہون گل تیری نہیں ہون جنت دیا اورا دی گل آ گئی ہے ہون ایس گل دی نہیں ہون اصلی مقام دی گل آ گئی ہے کتے پیا جانا ہے فرمایا میں میدان مقتل پیا جانا وا تے میرا کی بنے گا فرمایا گھبرانا جے بچ گئے تے شام نو ملاقات ہو جائے گی جے شہید ہو گیا تیرا بدی جنت میں تیرا انتظار کراں گا
جنوں سمجھ آ گیا انہیں دنیا چھڑ دیتی، جنوں سمجھ آ گیا انہیں نئی نویلیاں دلنا چھڑ دیتیاں، جنوں گل سمجھ وچ آ گئی انہاں دنیا نو بغیر بعد کہہ دیتا۔ آؤ سمجھی اس مکان نو، اس گھر نو جڑا ساڈا اصلی مکان ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حدیث پاک میں آتا ہے، یہ مسند احمد کی روایت ہے، ابن حبان پہ بھی موجود ہے، حافظ ذہبی نے اس کو صحیح قرار دیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا ایک پینڈو بندے کول گیا، بدو بندہ، پینڈو بندہ، انہیں نبی پاک دی بڑی خدمت کی تھی، بڑی خدمت کی تھی۔ تو نبی پاک رخصت ہونے لگے، آپ فرماتے ہیں بھئی تو ساڈے کول آویں گا نا جدوں تے اسی بھی تیری بڑی خدمت کران گے، کس دن ٹائم کڈ کے آویں ساڈے کول۔ وہ آ گیا، ایک دن آ گیا، آپ فرماتے ہیں آ گیا بھئی جی میں آ گیا۔ فرمایا دس کی چاہیے، جو تیرا دل منگدا ہے منگ، کی منگنا تینوں دینے آ۔ تے کہندا سونیا مینوں ایک نا اونٹ دے دیو، او سارا سامان دا بھریا ہویا ہوے، نال کو 5-7 کو جنیاں ہو سکدیاں بکریاں دے دیو۔ نبی پاک دی گل سن کے مسکرا پے، ہس پے۔ آپ فرماندے نے او منگیا تے کی منگیا؟ کوئی وڈی شے منگیا، کوئی منگا نہیں لگا تے کوئی چج دی شے منگیا۔ اللہ اللہ تے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے بابا تو انج کیوں نہیں منگیا جویں بنی اسرائیل دی ایک عورت نے منگیا؟ صحابہ عرض کردے نے محبوبہ ہو کی گل ہے، ذرا سانو او گل تے سناؤ نا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر گل سنائی، تسی بھی سن لو، پردے وچ بیٹھیاں میریاں ماواں بہناں بھی سن لو، جدوں منگو چج دی شے منگیا کرو، جدوں دین والا مہربان ہو جاوے پھر کوئی وڈی شے منگیا کرو نا۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے سیدنا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام بنی اسرائیلیاں نو لے کے مصر وچوں نکلن دا ارادہ فرمایا، مصر چھڈنے آ کسی ہور علاقے وچ جانے آ، سارے بنی اسرائیلیاں نو نال لے لیا۔ تے جدوں مصر وچوں باہر نکلن لگے تے مصر چوں باہر نکلن دا رستہ ہی نہیں لبدا پیا، پتہ ہی نہیں باہر کیویں جانا ہے۔ انج ہی جویں تسی اس پنڈ وچ رہن والے لوگ ہو، تانوں پنڈوں باہر نکلنا پے جے تے کیڑا اوکھا کم ہے، آپ بازار بم دے تے ادھروں نکل جاؤ، وہ بم دے تے ادھروں نکل جاؤ۔ لیکن عجیب گل ہے، اے بنی اسرائیلی مصر جو باہر نکل دینے راہ دا پتہ ہی نہیں لگدا پیا، جانا کتے پتہ ہی نہیں لگدا پیا۔ حضرت موسیٰ فرماتے ہیں یار کمال والی گل ہے، لگدا ہے کوئی بڑی بڑی غلطی ہوندی پئی ہے جو آپاں نوں مصر چوں باہر نکلن دا رستہ نہیں لبدا پیا۔ پرانے بنی اسرائیلیاں دے بابیاں نوں بلایا، آؤ بھئی بابے سارے بابے بہ گئے، فرمایا بزرگو دسو گل کی گے؟ انہاں آکھیا جی ایک گل سانوں یاد ہے، سیدنا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جدو فوت ہوئے نا، جدو دنیا چھڑ کے گئے نا، آپ نے وصیت فرمائی مینوں جتھے دفن کرنا ہے بطور امانت دفن کرنا ہے، جدو تسی بنی اسرائیلی تو جاؤ نا میرے جسد پاک کو نال لے کر کے جانا ہے، میرے جسم نو مصر وچ نہیں رہن دینا۔ لگدا ہے حضرت یوسف علیہ السلام دی وصیت تے عمل نہیں آپاں کردے پے، شاید اس واسطے آپاں نوں رستہ نہیں لبدا پیا۔ حضرت موسیٰ فرماتے نے یار گل تے ٹھیک ہے، حضرت یوسف علیہ السلام دی قبر دا پتہ کرو۔ اللہ اللہ ہاں بابا جی تانوں پتہ ہے؟ نہیں جی مینوں نہیں پتہ۔ فلانا بابا تانوں پتہ ہے؟ نہیں پتہ۔ کینوں پتہ ہے؟ پتہ لگا ہے کوئی بڑھیا عورت ہے، ضعیف العمر عورت ہے، اونوں حضرت یوسف علیہ السلام دی قبر دا پتہ ہے۔ حضرت موسیٰ پیغمبر چلدیاں اس ماں جی دے کول پہنچے، السلام علیکم ماں جی۔ وعلیکم السلام، کون ہو؟ جی میں موسیٰ ہاں، بنی اسرائیل والا موسیٰ۔ جی بنی اسرائیل والا موسیٰ، میں نے تواڈے نال ایک کام ہے۔ جی کی کام ہے؟ اللہ دے نبی ہونا تسی موسیٰ ہو جڑا اللہ دا نبی؟ فرمایا جی جی بی بی میں اللہ دا نبی موسیٰ ہاں۔ اچھا گل کرو، گل کیے؟ آخر ماں جی گل ہے حضرت یوسف علیہ السلام دی قبر دا تانوں پتہ ہے؟ وہ قبر دا سانوں پتہ دس دیو، اسی مصر وچوں نکلنا چاہنے اب راہ نہیں لبدا پیا، دسو نا کی پتہ ہے؟ حضرت
حضرت یوسف علیہ السلام دی قبر دا ہن گل ذرا سنیا جے میری او ماں بہنوں پردے دے اندر بیٹھن والیو ایک گل پلے نال بن کے لے جایا جے جویں پرانیاں بیبییاں باہر بازار جاندیاں تے جناب اپنی چنی تے کپڑے دے نال پیسے بن لیا کردیاں اج مسجد دے وچوں او گاڑے تو آن والے فقیر دا پیغام اپنے پلو نال بن کے لے جا انج منگ رب کولوں انج سد مار اپنے رب نو انج دیاں تمنا کریا کر انج دیاں رضواں کریا کر انج دیاں ڈیمانڈاں کریا کر انج دے سودے کریا کر رب نال سوچاں اونچیاں بڑھاؤ اپنیاں نکیاں نکیاں سوچاں ختم کر دیو اللہ اللہ دے قربان جاواں اسی پورا مہینہ روزہ رکھ کے تے رب کولوں سارے مہینے دے اینڈ تے منگنے تے 5 مرلے دا مکان منگ کھلونے ساریاں تراویاں پڑھ کے انگ تے ماننے تے صحت ماں وڈی شاہ منگیا کرو اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار فرمایا بی بی چھتی چھتی حضرت یوسف علیہ السلام دی قبر دا پتہ دا دیو اگو بی بی کی کہیں دیئے اے موسیٰ پیغمبر مینو جناب یوسف علیہ السلام دی قبر دا پتہ ہے پر میں دسنا کوئی نہیں میں دسنا کوئی نہیں میں دسنا کوئی نہیں حضرت موسیٰ پر جلالی طبیعت دے آدمی جانا ارمان دے رہا تو کیوں نہیں دسنا بی بی وجہ کی ہے انہیں آکھا میری مرضی میں نہیں دسنا میری مرضی میں دسنا دسا میں نہیں دسنا اچھا بی بی دس وجہ کی ہے گل اصل کر گل کی ہے انہیں آکھا تو اللہ دا نبی ہے اور میں جی جی میں اللہ دا نبی ہوں تہاڈے اُتے آسمان تو وہی اتر دیے جی جی میرے اُتے آسمان تو وہی اتر دیے روزانہ فرشتہ ہوندہ ہے جی روزانہ فرشتہ ہوندہ ہے فرمایا میں تاں دساں گی آسمان تو فرشتہ اترے تہاڈے اُتے آ کے آکھے اے موسیٰ پیغمبر اللہ نے پیغام کلایا ہے آجڑی بی بی تہاڈے سامنے بیٹھی ہے اس بی بی نو میں جنت وچ تہاڈا گوانڈی بنا چھڑیا ہے جدو تک آسمان تو پیغام آنا کوئی نہیں ادو تک میں تانوں دسنا کوئی نہیں ڈیمانڈا کرن والے انج کر دینے اللہ پاک نال سودا کرن والے انج کر دینے اللہ پاک کولوں منگن والے انج منگ دینے منگیا کر دیوانے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے تو بھی اس کول منگیا کر وہاں بھی یہ ہو کہہ دینے یہ منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نو چین دے دینے دلاں نو چین دے دینے تے سینہ ٹھار دے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی یاد دے دینے فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الی توجہ کرنا حضرات دی وقار غور کرنا اے موسیٰ پیغمبر سد مار اپنے رب نو کئی اپنے رب نو میرے گناہاں نو معاف کر دے وے تے مینوں گوانڈ دے دے وے تیرا تے میں تاں تینوں دس نہیں ہاں اللہ پاک نے آسمان تو فرشتے نو گھلایا فرمایا میرا موسیٰ غصہ نہ کر میرا موسیٰ پریشان نہ ہو اے میری بندی ہے جو منگ لوے میری بندی جو ہوئی اے میرے بندے نے جو منگ لین بندے جو ہوئے منگتے دا کم منگنا سوالی دا کم سوال کرنا ٹھوٹا پھڑن والے دا کم مج کر کے ٹھوٹا گے کرنا کشکول پھیلان والے دا کم مج کر کے کشکول اگے کرنا چوڑیاں ڈن والے دا کم اگے چوڑی پھیلانا وڈی کر کے چوڑی پھیلایا کر وڈا کر کے کشکول پھیلایا کر میرے موسیٰ پیغمبر گھبران دی لوڑ کوئی نہیں اے میری بندی ہے میری بندی نے جو منگ لیا ہے
मेरी बंदी नू कह दे मैं जन्नत विच इनू तेरा गवांड अता कर दिता है, मैनू जन्नत विच तेरा गवांड दे दिता है। हजरत मूसा पैगंबर दे चेहरे ते मुस्कुराहट आई। फरमांदे ने बीबी बड़ी वड्डी गल रब कोलों मंगी है ते रब नू तेरी अदा एडी पसंद आई है। अल्लाह पाक ने जन्नत दे अंदर तैनू मेरा गवांडी बना दिता है। मां दी मुस्कुरा पई है। हदीस पाक विच आंदा है हाथ विच ओने लुट हाथ विच सोटा फड़िया है ते फरमांदी मूसा मेरे मगर मगर टुरिया, अगे अगे टुरना शुरू कर दिता। बीबी मगर मगर टुरदी बीबी ते मगर मगर जा रहे ने। एक जगह ते पानी दा झौड़ आया, बड़ा सारा पानी खड़ा है। हजरत मूसा नु फरमांदियां ने आ पानी सारा खत्म करवाओ ना। पानी सारा खत्म करवाया गया। जदों बिल्कुल तालाब खत्म हो गया ते थल्लों जनाब यूसुफ अलैहिस्सलाम दी कब्र मुबारक दहर हो गई। आप दे बदने पाक को निकालिया गया। आप दे बदने पाक को नाल लेके बनी इसराइली मिस्र विचों निकल गए। हजरात दी वकार की पता लगा जिन्हां दी नजर उत्थे आ वो इत्थे नूं कुछ नहीं समझदे, जिन्हां नूं पता है साडा असल घर उत्थे आ इहनूं कुछ नहीं समझदे, जिन्हां नूं पता है साडा असल घर उत्थे आ वो फिर ओ मंगदे ने मंगण वालियां रब दा और मंगण वालियां ते अल्लाह जानदा। कोई इंज दिन मंगण वाले जिन्हां मूसा नबी दा गवांड मंगया, कई इंज दिन जिन्हां ईसा नबी दा गवांड मंगया, कई रब दियां जिदियां बंदियां ने मंगण ते आईयां ने तो ना रब दा गवांड मंग लिया है, अल्लाह दा गवांड मंग लिया है। इस्लाम की तारीख में एक ऐसी औरत भी मौजूद है। सुनो मेरियो माओ बहनों, मैं आपको क्या क्या बताऊं और क्या ना बताऊं। इस्लाम की तारीख में एक ऐसी औरत भी मौजूद है जिन्हें सीधा रब दा गवांड मंग लिया है, रब दा गवांड मंगया है। लिखिया किथे आ? लिखिया कुरान विच आ। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, तवज्जो करना खतरा ते जी वकार। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया रवायत सहीह बुखारी के अंदर आका फरमाते ने कामला मिनन नासी कसीरन, मर्दों में से कामिल लोग बहुत ज्यादा है। वलम यकमुल मिनन ना मिनन निसा, औरतों में से कामिल औरतें बड़ी कम आई और जो कामिल औरतें आई उनमें से नबी पाक फरमाते हैं ई आसिया तु इमरातु फिरौना, हजरत आसिया अलैहिस्सलातु वस्सलाम फिरौन दी बीवी है। नबी पाक फरमाते ने बड़ी कामिल औरत है, बड़ी प्यारी ते अल्लाह दी बंदी औरत है। अल्लाह पाक दी जाते पाक नाल आशनाई हो गई, रब दा दीन मिल गया। हजरत मूसा पैगंबर दा कलमा पढ़ लिया, अल्लाह पाक दी तौहीद नूं मन लिया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। फिरौन अपने आप नूं रब कहलवाया करदा। फिरौन नूं पता लगा जड़ी मेरी बीवी आसिया है ना वो मैनू रब नहीं मानदे। एक दिन बड़ी जलाली तबीयत नाल घर आया और घरे आके कहंदा है नहीं आसिया तू रब माननी है कि नहीं मानदे? पर मैं तेनू किन्ने आख्या मैं नहीं मानदे, मैं ते बिल्कुल रब माननी आ। खुश होया दंदियां कड्डियां सो खुश होया, एदा मतलब है तू मैनू माननी है। पर मैं तू रब तू आ मुंह दा मुंह और तू रब किवें हो सकना है? अच्छा फिर रब किनू कौन है? रब जिन्नू तू रब मन्निया है। ते हजरत आसिया ने की आख्या आएगा रब्बुना रब्बुस समावाति वल अर्द, रब वाले दियां बोलियां किड्डियां चंगियां। रब्बुल मशरिक़ि वल मग़रिबि ला इलाहा ला इलाहा ला इलाहा ला इलाहा ला इलाहा रब्बुल मशरिक़ि वल मग़रिबि ला मैं रब मानिया जड़ा मशरक दा रब, मगरब दा रब, शमाल दा रब, जनूब दा रब, जमीन दा रब, आसमान दा रब, हवावां दा, फिदावां दा, शिफावां दा, जलवत दा, खलवत दा, जाहिर दा, बातिन दा, अव्वल दा, आखिर दा, नूरियां दा, नारियां दा, खाकियां दा, पछलियां दा, सारी कायनात दा, कायनात दे जर्रे जर्रे, खिते खिते, टुकड़े टुकड़े, गली गली, नगर नगर दा रब दे मैं ओनू रब मन्निया है जड़ा सारी सत्ते जमीनां दा रब है, सत्ते आसमानां दा रब है। नारे तकबीर, नारे तकबीर, हाजत दरबार
अल्लाह अल्लाह मैं उन्होंने रब मनिया। अच्छा ये गल उन्हें जल्दी जल्दी मासियां नूं पकड़िया, आपदे बदने पाक को रेशम दा लिबास उतार दिता, बोरिए दा लिबास पवा दिता, खिंच के दबार धुप्पे लै गया। आपदे हत्थां विच हथकड़ियां ते पैरां विच बेड़ियां। कुरान कहंदा वा फिरौन जिल उताद, फिरौन बदबख्त मेखों वाला किलो वाला। मुफस्सिरीन ने दो माने कीते ने, एक माना ते कीता है मासिया दे हत्थां विच जड़ियां हथ कड़ियां पाइयां, हथ कड़ियां नूं किल्लियां दी जगह ते इहने किल्लियां दे नाल इंज करके जनाब लोहे दे किल्लां दे नाल बन दिता। ते दूसरा माना मुफस्सिरीन करदे ने इहने मासिया दे बदन दे विच किल छुपा दिते, आप दे बदन विच मेखां खबो दित्तियां ते मासिया दे बदन विचों खून निकलण लग पिया। सिनफे नादक औरत ते वैसी सिनफे नादक हुंदी है। फिर औरत जड़ी नादो नखरियां च बड़ी होवे, फिर औरत जड़ी वक्त दी जनाब खातून अव्वल होवे, फिर औरत जिहदे इशारे ते हजारों गुलाम हजारों नुकरानियां मौजूद होवन, लेकिन अल्लाह दे वास्ते अद्धा जो अध खड़ियां पा लईयां इंज लेटियां ने ते जिस विचों खून पिया निकलदा है। अल्लाह अल्लाह प्योता मुंह कर लिया आसमान वाल ते मुंह करके की आखिया, जिनको ये तहरीर समझ में आ गई जो मैंने शुरू में बयान की, उन्होंने दुनिया रे दे टीले लगन लग पे। उदा मुंह करके कहदियां ने रब्बी बिनिली इंदक बैतन फिल जन्ना, रब्बी बिनिली अल्लाह वालियां दियां गल्लां किड्डियां मिठियां ने। रब्बी बिनिली इंदक बैतन फिल जन्ना व नज्जिनी मिन फिरौन व अमलिही व नज्जिनी मिनल कौमि ज़ालिमीन। अल्लाह सोहणिया हुण मैं तंग आ गईयां इन्हां सारियां मारां तो, हुण मैं तंग आ गई इन्हां सारियां रौलियां तो। मंगा सिया की मंगनी है, फरमाया रब्बी बिनिली इंदका इंदका इंदका, आपको तर्जुमा आ जाए इंदका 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 इंदका। शेर की चीज ने, रुबाइयां की चीज ने, जो कुरान च लुत्फ अल्लाह दी कसम किसी शय विच कोई नहीं। रब्बी बिनिली इंदका इंदका रब्बी बिनिली इंदका। अल्लाह मैनू महल दे, महल भी जन्नत च दे पर अपने गवांड दे। अल्लाह अपने गवांड दे। अल्लाह मैं तेरी पड़ोसन बनना चाहनी हाँ, अल्लाह मैं तेरे गवांड महल लेना चाहनी हाँ। रब्बी बिनिली इंदक बैतन फिल जन्ना। कुरान कहंदा बदरबल्लाहु मसलन लिल्लज़ीना आमनू वरात फिरऔन इज़ क़ालत रब्बी बिनिली इंदक बैतन फिल जन्ना व नज्जिनी मिन फिरऔन व अमलिही व नज्जिनी मिनल कौमि ज़ालिमीन। इधर मुंह चो दुआ मुकिए ते लब्बां ते मुस्कुराहट आ गई है। फिरौन कोल बैठा हसन लग पिया है, कहंदा है ते मलकां दी रानी है ते महल्लां दी रानी है, लेकिन पागल हो गई है मादल्ला। पर मैं की होया आखे किल बजे पैने तेनू खून पिया निकलदा है ते तू मुस्कुरांदी पई है। आपने फरमाया चुप कर कमलिया, तेनू की पता है साडियां किथे लग गईयां ने, तेनू की पता है साडियां सोचां किथे पहुंच गईयां ने, तेनू की पता है सी नजरां किथे ला लईयां ने, तेनू की पता सी दिल किथे ला लिया, तेनू की पता सी किहड़ियां नगरियां विच पहुंच गया। और दस ते सही आसिया होया की है। फरमांदियां ने लेटी मैं जमीन ते लेटी मैं फर्श ते ते अल्लाह पाक ने जन्नत च बनया महल मैनू इथों बैठिया विखा छड़िया है। आओ मैं महल पई तकनिया, आओ मैं महल पई तकनिया, आओ मैं जन्नत पई तकनिया। जन्नत जन्नत मेरा तेरा घर असली ये नहीं, असली मेरा तेरा घर जन्नत है। वो जन्नत जेदे विच हमेशा जवानी, जेदे विच मछली दी पहली मेहमानी, जेदे विच सोने ते चांदी दे बर्तन, नसीबां वाले सुभान अल्लाह बर्तन। वो जन्नत जेदे विच जमुरदी जमीना, जमीना ते विछियां सबद रंग कलीना, कलीना ते रेशम दे तकिए लगे ने, बड़ी ऐशो इशरत दे दरिया वगे ने। अंदाजा ना जन्नत दा कदी ला सकोगे, केड़ी केड़ी नेमत नू
جھٹلا سکوگے۔ ماشاءاللہ، اللہ کرے انداز بیان اور زیادہ۔ یہ تھے بلبل قرآن قاری محمد بن یمین عابد صاحب، جو کہ اپنے اصلی گھر کی رہنمائی فرما رہے تھے، اور واقعتاً ایک مسلمان کا، مومن کا اصلی گھر وہ جنت ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے بھی ایک دفعہ ایسا ہی سوال ہوا تھا کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے خوش ہو کے فرمایا ایک صحابی سے کہ اے میرے صحابی، آج جو کچھ تو مانگے گا نا میں اللہ سے لے کے دے دوں گا۔ تو آپ علیہ السلام کا صحابی کہنے لگا انی اسألک مرافقتک فی الجنہ، کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جنت میں آپ کا پڑوس چاہتا ہوں، ساتھ چاہتا ہوں۔ تو آپ علیہ السلام نے فرمایا تھا عینی علی نفسی کا بکثرت السجود، کہ زیادہ سجدے کیا کر۔ تو اب ہم نے یہ عمل کرنا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی رفاقت پڑوس ڈھونڈنے کے لیے، لینے کے لیے ہمیں چاہیے کہ ہم زیادہ سے زیادہ سجدے کریں۔ تو آج کی بزم میں آنے والے معزز مہمانان رانا ذوالفقار صاحب اور رانا اپنا ریاض سلفی صاحب اور دیگر علماء کرام تمام کے ہم شکر گزار ہیں کہ وہ ہماری بزم میں تشریف لائے۔ اللہ رب العالمین ان کا آنا قبول و منظور فرمائے، اور دیگر بھی جتنے دوست ادھر ادھر سے، دائیں بائیں سے، 47 سے، 72 سے، چھوٹی 45 سے، شہر سے تشریف لائے ہیں، ہم سب کے شکر گزار ہیں۔